تے آتش ساڑ نوں کرے انکار حضرت۔ تے آدم جن پرند درند او وحشی تے لنگھن جھک سلام گزار حضرت۔ ایہہ صاحبزادیاں زور تھی پکڑ آندا، تے کٹ مار کے پیش سرکار حضرت۔ تے گل کے شرم تھی موم وجود ہویا، تے ہمت تہمت رہ گئی وچ سنسار حضرت۔ تیریاں پتراں ناں بدنام کیتا، تے کر کے چور خونی سنگل مار حضرت۔ تے پالن ہار غفار دی قسم مینوں، تے میں نہیں ماریا تیرا دلدار حضرت۔ میں تے او غماں دا ماریا آپ پھردا، تے میرا وطن ہے یمن دی بار حضرت۔ تے اگوں ایہہ جنگل شام دے آ اک ویر میرا، تے کسے دسیا او سخت بیمار حضرت۔ تے سن کے ہوش بجا، سن کے ہوش بجا نہ رہی میری، تے آیا لین میں اس دی سار حضرت۔ تے اگوں دس پئی اے کسے زیاد ظالم، تے کیتا اوس نوں مار شکار حضرت۔ ٹھیک کرو دوبارہ۔ تے اگوں دس پئی اے کسے صیاد ظالم، تے کیتا اوس نوں مار شکار حضرت۔ تے بیٹھا غار نویکلی میں رون اور لگا، تے اندر ویر سندی یادگار حضرت۔ تے زوراوراں نے دام کھلار اتوں، تے کیتا زور سدی گرفتار حضرت۔ تے بگھیاڑ کہندا اے، ایہہ پچھو پتراں تھی کسے ویکھیا اے، تے کھاندا لاش اتے آشکار حضرت۔ تے جے ایہناں ویکھیا ہووے تے فیر ماسا عذر نہیں، چیر کے پیٹ ویکھو تے کرو تیغ کلیجیوں پار حضرت۔ میرے لوں لوں زخم فراق والے، تے جگ تے جیونوں آں میں بیزار حضرت۔ تے جدوں نال دے سنگ سدا او جاون، تے پچھے عمر خوار خوار حضرت۔ میرے ویندڑے پھٹ جدائیاں دے، تے سخت پئے نیں نشتراں مار حضرت۔ تے جنہاں پکڑیا ہوندا اے بے تقصیر او وحشی، تے سب انہاں دے نیں کسب کار حضرت۔ پر روز حشر دے او رب انصاف کرسی، تے لیسی سچ تے کوڑ نتار حضرت۔ اے تیرے بچے دا تیویں اے پیار او مینوں، تے سینے تساں دے جیویں اے پیار حضرت۔ تے دائم او یار ستار دے بھیت مخفی، تے گئی کھل گئے پردیاں، کھل گئے پردیاں وچ اسرار حضرت۔ تے جس ویلے